میرے نال صلح کر لئیے انجے دے دروازے تے لکھ دیتا گیا قد غفر اللہ الکفلان او لوگو گواہ ہو جاؤ اللہ نے کفل دے سارے گناہ معاف کر دیتے لے میرا ایمان ہے ایو خوش نصیب بندے نے جنہ دے بارے رحمان نے وعدہ فرمایا والے من خاف مقام ربہی جنتا انہ بندے واسطے میں رب نے 2 جنتاں تیار فرما دیتی اللہ اللہ اور جنتاں بھی کیسیاں پروانیوں قرآن دے غور کرنے والی گل ہے جنتاں بھی کیسیاں میرے آقا فرماندے نے ایک جنت چاندی دی تے ایک جنت سونے دی ایتھے اسی تولے تولے تو مرن ڈے باپ بیٹے دا دشمن بہن بھرا دی دشمن نو سس دی دشمن پر اوتھے اللہ فرماندے نے میریاں دنیا تے من کے آؤ میں جنت وچ ساریاں ریجاں ہی لا چھڑاں گا فرمایا ایک جنت چاندی دی او دے برتن چاندی دے او دے جگ چاندی دے او دے گلاس چاندی دے او کرسیاں چاندی دے او دے جگ چاندی دے او دے زمین چاندی دے میرے آقا فرماتے ہیں ایک برتن ہے یہ ہر شے اللہ نے سونے دی بنا دیتی ہے او دے برتن بھی سونے دے او دے جگ دے گلاس بھی سونے دے اس دن عمر آ رہا اے او بندہ اسلام لے آن تو پہلا ایک ایک دن وچ کئی کئی جوڑے بدلن والا صبح ہور سوٹ دوپہر نو ہور کپڑے نے شام نو ہور سوٹ نے اے دے کپڑیاں تے سلوٹاں بھی نظر نہیں سن آوندیاں اسلام اللہ نے نصیب فرمایا او ویکھو نا ایک کوئی چادر جسم تے وے تے تھا تھا تو چادر پھٹ گئی ہے تے ٹاکیاں لان لئی کپڑا کوئی نہیں تے چمڑا کٹ کٹ کے لایا میں نے اپنے مشدیاں فقیریاں ویکھ کے رون آ گیا عبد الرحمن ابن عوف فرماندے نے او میرا وین مصعب بن عمر رضی اللہ تعالی عنہ شہزادے والی زندگی گزارن والا آج دنیا تو جا رہا ہے اے دا حال وے انج لاش میدان جنگ دے اندر پئی ہے نبی پاک علیہ السلام دے صحابہ اگے بڑھے ایک کوئی چادر سارے جسم دیے آندے نے اسی پیر کج دے ساتھ سر ننگا ہو جاندہ سی سر کج دے ساتھ پیر ننگے ہو جاندے سن او شہزادہ آج دنیا تو جا رہا تے پورا کفن بھی نصیب نہیں ہویا عبد الرحمن فرماندے نے مینوں ڈر لگدا پیا اللہ نے سانو انیاں نعمتاں عطا کر دتیاں نے انیاں مہربانیاں فرما دیتیاں نے اللہ نے طرح طرح دے کھانے عطا کر دیتے نے آندے نے میں ڈر نہ پیا کتے ایسا نہ ہوئے اللہ دنیا تے ساریاں نعمتاں دے کے سانو جنت تو انجی چھٹی کرا دے وے اے اونا دا زین جنہاں نو جنت دے سرٹیفکیٹ میرے محمد کریم نے دیتے ہیں یار میری تیری تے حالت ہی کوئی نہیں میرے تیرے سامنے ایک نہیں دو نہیں 10 10 20 50 50 کھانے پیانے سامنے تے جدو اینے کھانے سامنے پے ہوئے پھر بھی بندہ اپنے رب نو یاد رکھے بڑی خوش نصیبی ہے دعا کر اللہ اپنا ڈر ساڑے سینیاں وچ پیدا فرما دے اللہ اللہ کھانے سامنے پیانے عبد الرحمن زارو کتار روئی جا رہے ہیں افطاریاں پل گئیاں کھانے پل گئے روئی جاندے نے ویکھو نا او لوگ جنہاں نو جنتی ہون دے ٹکٹ نبی پاک نے عطا فرمائے اور نہ دے دل وچ اینا رب دا ڈر ہے اسی
جنہ کول کوئی عمل ہی نہیں، نماز چج دی کوئی نہیں، روزہ چج دا کوئی نہیں، زکات کوئی نہیں، صدقے کرن جوگے اسی نہیں، راتاں ویلے اٹھ اٹھ کے قیام کرن والے اسی نہیں، بس او دی رحمت دا ہی سہارا ہے، بس او دی رحمت دا ہی یقین ہے، اس مالک دے متعلق ہی کہہ سکنے ہیں جے ویکھے ساڈے عملاں ولے تے کچھ نہیں ہو ساڈے پلے، تے جے ویکھیے تیری رحمت ولے بلے بلے بلے۔ اوہی خوش نصیب بندے میں جنہ دے بارے اللہ نے قرآن چ وعدہ فرمایا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ، میں انہاں واسطے دو جنت تیار فرما دیتے ہیں، فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ،